मदीने वालिया कोई सोना नहीं तेरे नाल दा मदने मदीने वालिया कोई सोना नहीं तेरे नाल दा सारा जमाना है गदा मेरे सोनिया तेरी आल दा सारा जमाना है गदा मेरे सोनिया तेरी आल दा वसदा रवे सैयदा ददर आबाद रवे हैदर दगर वसदा रवे हैदर दगर इंज नहीं कोई लज पाल दा जिमें ए घराना पाल दा इंज नहीं कोई लज पाल दा जिमें ए घराना मदनी मदीने वालिया कोई सोना नहीं तेरे नाल दा सारा जमाना है गदा मेरे सोनिया तेरी आल दा आयती वाजिब उल एहतराम दोस्तों बुजुर्गो अजीज साथियो अल्लाह रब العالمین دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم تائیدار مجسم سرور انبیاء حبیب کبریا شافع روز جزا فخر آدم و بنی آدم جان کائنات بلکہ جان جہان کائنات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی अलैह व आलिहि वसल्लम दी बारगाह दी अंदर हदीए दुरूद व सलाम दा नजराना ए अकीदत मोहब्बत पेश करने तो बाद अल्लाह ताला
تواڈی میری حاضری اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے اور جتنے احباب آئے ہو سب دا آنا مل کر بیٹھنا اللہ اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے. اللہ تعالی رمضان المبارک دے پہلے جمعۃ المبارک دا صدقہ جتنے لوگ اس دنیا فانی نو چھوڑ کر چلے گی اللہ سب دی بخشش و مغفرت فرمائے اور اللہ تعالی ماہ رمضان دے پہلے جمعے دا صدقہ اللہ ساڈی اس حاضری نو قبول فرمائے اور قیامت والے دن نبی پاک دی اللہ شفاعت نصیب فرمائے. حضرات جی وقار کچھ دیر میں لیٹ ہو چکی ہاں, آپ حضرات بخوبی جان دی ہو موسم دی خرابی دی وجہ دے نال روڈاں دے اتے پانی سی جی دی وجہ دے نال بہت ہی آہستہ آہستہ اپنا دامن بچا کے آنا پیا, تو باہر حال تسی بھی دور و دراز تو آئی ہو, اللہ تعالیٰ تواڈی محبت نو قبول فرمائے. اج رمضان المبارک دا پہلا جمعۃ المبارک کے اج آپ حضرات دے سامنے میں اس خاتون دا ذکر کرنا ہے جنو بنت رسول آکھیا جاندا ہے. جس بی بی نو بنت رسول آکھیا جاندا ہے, مادر حسنین کریمین آکھیا جاندا ہے, جڑی زوجہ حیدر قرار شیر خدا ہے. جزاک اللہ خیر کثیر, اللہ تعالی سلامت رکھے, محبت کا شکریہ. جڑی زوجہ علی المرتضی, جڑی ماں شہزادہ حسن دی, جڑی ماں شہزادہ حسین دی, او پاک خاتون نے جنو اللہ نے جنتی عورتوں دا سردار بنا چھڑی ہے. عزیزہ نے سی وقار اج میں آپ حضرات دے سامنے سیدہ پاک دا ذکر کرنا ہے. سیدہ پاک و بی بی یہ جڑی بیٹی یہ امام الانبیاء دی, سبحان اللہ کہہ لاؤ, نبی دی بیٹی یہ نبی دی لخت جگر ہے اور آل رسول آل مصطفیٰ دے وچوں ہے. اگر میں آل دی بات کرنا تو قرآن آؤٹ اٹھاؤ, قرآن اللہ دا کہہ رہی ہے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. اللہ فرمایا حبیب انہاں نو کہہ دیو قُلْ لَا أَسْأَلُكُمْ, فرمایا میں نہیں سوال کردا کسے شے دا. پنجابی وچ ترجمہ کر دیاں تے میں انج آکھاں گا, فرمایا حبیب انہاں نو کہہ دیو میں تواڈے کول کچھ نہیں منگدا, کلمہ پڑھون دا کوئی سلا نہیں منگدا, کچھ نہیں منگدا. مولا پھر فرمایا بس انہاں نو کہہ دیو صرف سیلا ای ہوئی ہے میری آل نال پیار کریا جے, میری آل نال محبت کریا جے. دوسرے لفظاں چ کہہ دیاں مولا علی دی غلامی کریا جے. سبحان اللہ, تانوں کہنی پینی ہے جے تقریر سننی ہے. ماشاءاللہ جی, مہربانی, اللہ تعالی سلامت رکھے. فرمایا میری آل نال محبت کریا جے, سادے لفظاں چ میں گل بیان کر رہی ہاں. فرمایا میرے علی دی غلامی کریا جے, میرے زہرا دے دردی گدائی کریا جی, میرے حسن نال پیار کریا جی, میرے حسین نال محبت کریا جی. عزیزہ نے سی وقار اج اوس سیدہ پاک دا ذکر ہے کہ جیڑی بی بی نو اللہ نے جنتی عورتاں دا سردار بنایا ہے, او خاتون نے جیدی شان ورا الورا, جیدیاں عظمتاں, جیدیاں عزتاں کمال نے, اور جیدی شان بچپن تو ہی کمال ہے. گل شروع ہوندی ہے کسے بھی انسان دی اس دی ولادت تو. سننا ذرا توجہ دے نال, سیدہ پاک فاطمہ الزہرا سلام اللہ علیہا, او بی بی یہ جدو ماں دے شکمے اتھر وچ آئیاں نا, ماں تو پڑھ کے کوئی گواہی نہیں دے سکدا, حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی انہا فرماؤندیاں نے کہ جدو میری بیٹی میرے شک میں اتھر وے چاہیے, فرمایا مینو مشک امبر نالو ود کے خوشبو ہوئی ہوندیاں نے, مشک امبر نالو بڑھ کے خوشبو ہوندیاں نے جدو میری بیٹی میرے شک میں اتھر دی اندر آئیے. بالآخر مختصر کر دیا, او لمحہ او گھڑی او وقت قریب آ گیا جس ویلے سیدہ پاک نے دنیا تے تشریف لے کے آنا سی. آپ حضرات جان دیو بچے دی ولادت دا وقت قریب ہوئے,
कुछ बीबिया औरत दे करीब हुंदिया ने, औरत दे नाल हुंदिया ने, ओ बीबिया कौन जिन्हां नूं दाई आखिया जांदा है। जदों सैयदा पाक दियां सहेलियां ने ए मैणा मारिया खदीजा तुल कुबरा नूं कि खदीजा असी तेरे करीब तेरे कोल नहीं आउणा, दा वजह की ए तू एक यतीम नाल शादी कीती ए। बस जदों ए गल कीती ना, मैं जुमला पढ़ा जिहड़ा सैयदा पाक दा नौकर आया है, बंदा ओ बोलेगा सैयदा खदीजा फरमाया बीबीओ मैणा ना मारो, मेरी शान कयामत नूं वेखिया जे जदों मैं मोमना दी मां बन के उठांगी, मोमना दी मां बन के उठांगी, मेरी शान मेरा मकाम कयामत वाले दिन वेखिया जे। बिलाखर ओ बीबियां जिस वेले ना आईयां ने, हुण मालिक इंतजाम भी ते फरमाउणा सी ना, चार बीबियां सैयदा खदीजा तुल कुबरा दे कोल आईयां, सैयदा जहरा दी विलादत दे वक्त, आओ जी पहली बीबी दा मैं ना लैण लगियां, पता नहीं कौन बोलेगा किहड़ा तवज्जो दे नाल बैठा है। पहली जिहड़ी बीबी आई है आ की आंदी है, सैयदा परेशान नहीं होना मैं आ गई हां। आख्या बीबी तू कौन है, फरमाया मैनू हवा आख्या जांदा है। दूसरी बीबी आ गई है, आ की आंदी है, सैयदा परेशान नहीं होना मैं आ गई हां। आख्या तुसी कौन हो, आख्या मैनू हजरत आसिया आख्या जांदा है। बस आ गई है, आ की आंदी है, सैयदा परेशान नहीं होना मैं आ गई हां। बीबी तुसा कौन हो, फरमाया मैनू हजरत हाजरा आख्या जांदा है। सैयदा परेशान नहीं होना मैं आ गई हां। सैयदा तुसी कौन हो, आखिया मेनू मूसा अली सलाम दी भैन आखिया जांदा है। अजीजा ने दीवकार बिलाखर ओ लम्हा ओ वक्त करीब आ गया। अजीजा ने दीवकार जरा तवज्जो फरमाना, इमामुल लंबिया दे गुलाम आए हो, मैं अर्ज प्या करना बिलाखर ओ लम्हा करीब आ गया, वक्त करीब आ गया, ओ घड़ियां करीब आ गईया ने, जिस वेले सैयदा फातिमा तु जहरा बिनते रसूल मलकाए फिरदौसे बरी हजरत सैयदा फातिमा तु जहरा सलामुल्ला अलैहा जदों अपनी वालदा दी गोद विच आईया ने, सैयदा खदीजा तुल कुबरा फरमाउंदियां ने, फरमाया जदों मेरी बेटी दी विलादत होई है मेरा सारा घर नूर दे नाल रोशन हो गया है, रोशन नूर दियां लाटां पईयां निकलदियां ने, सैयदा पाक फरमाउंदियां ने मैनूं मुश्क अंबर नालों वध के खुशबूआं पईयां हुंदियां ने, इह केड़ी बीबी आई है, इह ओह बीबी आई है जिहनूं अल्लाह ने पाक बना के भेजिया है, जिहनूं अल्लाह ने हर रिजस तो हर पली तो पाक कर छड़िया है। इसे वास्ते मेरे इमाम बोले, सुनिया दे इमाम हजरत सैयदना इमाम अहमद रजा खान फाजले बरेली रहमतुल्लाह ने आप दा कलम कदर चाया, आप लिख देने ओए की पाकी का खुदाए पाक करता है बयान, उनकी पाकी का खुदाए पाक करता है बयान, आयते तत्हीर से जाहिर है शान अहले बैत। अलीदा ने दीवकार रत वजो फरमाना, हजरत सैयदा फातिमा तू जहरा सलामुल्लाह अलैहा बीबी पाक दा जिक्र सुनन वास्ते आए हो, दूरो दराज तो आए हो, आओ मैं दसना चाहना कौन सैयदा फातिमा तू जहरा है। हजरत सैयदा तैयबा ताहिरा आबिदा जाहिदा नैयरा मुनव्वरा हजरत सैयदा अम्मा आयशा पाक फरमाउंदियां ने, आ फरमाउंदियां ने सैयदा फातिमा तू जहरा ओ बीबी है, फरमाउंदियां ने मेरी निगाह
فاطمہ نے ویکھیا, سیدہ نو اٹھدیاں بھی ویکھیا, حضرت فاطمہ نو بیٹھدیاں بھی ویکھیا, حضرت فاطمہ نو کھاندیاں بھی ویکھیا, سوندیاں بھی ویکھیا, پیندیاں بھی ویکھیا, سیدہ فاطمہ نو چلدیاں بھی ویکھیا. بی بی جی کہنا کی چوندے جے, فرماؤندیاں نے میں سیدہ پاک نو ٹردیاں پھردیاں کھاندیاں پیندیاں اٹھدیاں بیندیاں چلدیاں ویکھیا. سیدہ فاطمہ تو زہرا انج لگدیاں سن جویں مصطفیٰ دی ٹور, چلدیاں سن پتہ چلدا سی جویں سرکار دی ٹور, کھاندیاں سن حضور ورگو, پیندیاں سن سرکار ورگو, اٹھدیاں سن حضور ورگو, چلدیاں سن سرکار ورگو. فرماؤندیاں نے انج لگدا سی جویں مصطفیٰ دی ٹور بالکل. سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دی بالکل امام الانبیاء دے نال مشابہت سی. تے ڈاکٹر صاحب قبلہ میں اے جملے کہن تے مجبور ہو گیا. بھائی چودھری عدنان صاحب میں آکھیا کرم کا مخزن سخا کا مرکز عطا سراپا جناب زہرا, کرم کا مخزن سخا کا مرکز عطا سراپا جناب زہرا, نبی دی صورت نبی دی سیرت نبی دا نقشہ جناب زہرا. فدا ہے عالم تمام ان پر, فدا ہے عالم تمام ان پر, درود ان پر سلام ان پر. ہمارا ہمارا تو دونوں جہاں میں واللہ فقط سہارا جناب زہرا. عزیزہ نے دیوکار ذرا توجہ فرمانا کہ سیدہ پاک دا ذکر پیا کرنا, امام الانبیاء دا فرمان سن لو, سیاستا دی روایت پیا پڑھنا وا. حضرت سیدہ عائشہ پاک فرماؤندیاں نے, آپ فرماؤندیاں نے میری نگاہ نے کئی دفعہ ویکھیا, کئی دفعہ ویکھیا سیدہ پاک کی ویکھیا, آکھیا حضور بیٹھی ہوندے سن, میرے نبی تشریف فرما ہوندے سن, اچانک فرماؤندیاں نے جدو سیدہ زہرا آ جاندیاں سن میرے نبی حضرت فاطمہ تو زہرا نو ویکھ کے اٹھ کے کھڑے ہو جاندے سن. فرمایا اٹھ کے کھڑی ہو جاندے سن اپنی بیٹی واسطے, زہرا پاک واسطے. اے کوئی تعظیمن نہیں, نانا بطور شفقت بطور محبت بیٹی دے استقبال واسطے میرے نبی مدینے دے تاجدار سرور کائنات آمینہ دے لال ودعا دے مکھڑے والے آقا اٹھ کے کھلو جاندے سن, اپنی بیٹی زہرا نال پیار کردے سن. حضرت عائشہ فرماؤندیاں نے میں ویکھیا ایک مرتبہ زہرا آئیاں نے حضور اٹھ کے کھلو گئے, میرے نبی نے اپنی بیٹی زہرا دا ہاتھ پھڑیا. توجہ کرنا جی, اپنی بیٹی دا ہاتھ پھڑیا, اپنی بیٹی دے ہاتھ دا بوسا لیا, نال اپنی جگہ تے بٹھا چھڑیا. بیا ہو اے ذوق تے پڑھ دیا, بیا ہو کسی زبان سے مر تبا خاتون نے جنت کا مل کے کہہ لو ذرا, بیا ہو کس زبان سے مر تبا خاتون نے جنت کا, بابا ہے محمد مصطفیٰ خاتون جنت کا, بابا ہے محمد مصطفیٰ خاتون مکمل ہو گئی ساری کی ساری رات سجدے میں, بانکھڑی کر کے سبحان اللہ,
مکمل ہو گئی ساری کی ساری رات سجدے میں, مگر سجدہ نہ پورا ہو سکا خاتون نے جھلت, مگر سجدہ نہ پورا ہو سکا خاتون نے. اور سنو کون سیدہ زہرا, حضرت عمر بن خطاب خلیفہ دوم تاجدار عدالت امام الانبیاء دے حضور علی صلوات و سلام دے صحابی نے, حضرت عمر بن خطاب عدل دا بادشاہ اے, آپ فرماون دے نے کہ اسی جدو سرکار دی بارگاہ جانا تے جا کے آکھنا فدا کا ابی و امی یا رسول اللہ, سونیا تواڈے تو ساڈے ماں باپ قربان, یعنی میں جی کہہ دیاں ابو بکر صدیق جانا تے کہنا سونیا فدا کا ابی و امی, سونیا تواڈے تو میرے ماں باپ قربان, عمر فاروق جانا تے کہنا سونیا تواڈے تو میرے ماں باپ قربان, عثمان غنی جانا تے کہنا سونیا تواڈے تو میرے ماں باپ قربان, مولا علی جانا تے کہنا سونیا تواڈے تو ساڈے میرے ماں باپ قربان. اور اج بھی ہر غلام دا اے عقیدہ ہے سونیا مدینے دیا تاجدارا و دعا دے مکھڑے والیا آقا تواڈے تو ساڈے ماں باپ قربان, لیکن جملہ سننا خدا دی قسم تڑپ جاؤ گے مرکزی اہل سنت وچ ہون والیو, اج ہر کوئی غلام آخدا ہے سونیا تواڈے تو ساڈے ماں باپ قربان, فاروق اعظم آندے نے میرے کناں نے سنیا مدینے دے تاجدار اپنی بیٹی زہرا نو کہہ رہے نے زہرا تیرے تو مجھ محمد دے ماں باپ قربان. فرمایا زہرا, فرمایا زہرا تیرے تو میرے ماں باپ قربان, امام الانبیاء اپنی بیٹی نال اتنا پیار کردے نے دورو دراز دی آئے ہو, ہاں جی میں دین جاکھاں گا سرکار دسنا چوندے نے کی آخنا چوندے نے, ہر نوجوان دی زبان تے اے جملہ مرکزی آلے سنت وچ آ کے جاری ہو جاندہ ہے, اج وینا وا پیا روزے وی رکھن تے بندی آئے نے رب دیاں رحمتاں دا نزول ہے, آلے رسول دا ذکر ہے, آلے رسول نوں منن والے آئے نے, ویکھنا اج کیڑا کیڑا بندہ میرے نال مل کے پڑھدا ہے, کیونکہ پہلے وی پڑھدے نے لیکن پتہ تے اج چلنا ہے نا, گویا حضور دسنا چاہندے نے عظمت آل نبی پھول نہ جانا لوگوں عظمت آلِ نبی بھول نہ آلِ نبی آلِ نبی بھول نہ جانا دیکھنا غیروں کی باتوں میں نیا نا دیکھنا غیروں کی باتوں میں نایا, اور میں اپنا عقیدہ بیان کرنے لگی ہاں, جب فرشتہ اجل او تیرا تعارف پوچھے, اے میرا خیال ہے اے سارے دا عقیدہ ہونا چاہیے, جدا عقیدہ ہے باکھڑی کر کے سبحان اللہ, جب فرشتہ اجل او تیرا تعارف پوچھے کہنا یہ گدائے در زہرا ہے پتا نہ لوگوں یہ گدائے, میں تے آکھاں گا انعام بھائی ذرا کیمرا گھمانا تے ویکھنا کیڑا کیڑا بندہ ہے جڑا آندا ہے میں گدائے با کھڑی کر کے میں گدائے ترے زہرا ہو پتا نہ لوگوں میں گدائے ترے زہرا ہو میں گدائے
ترے زہرا ہو بتانا لوگوں میں گدائے میں گدائے گدائے درے زہرا ہو بتانا عظمت آل نبی بھول نہ جانا چا سید سبحان اللہ اور سننا کون سیدہ زہرا وہ بی بی ہے حضرت عثمان غنی سرکار دی دعوت کیتی اندن حضور کدی میرے ویڑے آؤ نا فرمایا عثمان فلانے دن فلان ٹائم فلان گھڑی اسی تیرے کول آواں گے حضرت عثمان غنی دا اے محبت سونیا میرا کار ہوے سونیا تواڈے قدم ہون آیا فرمایا عثمان فلاں دن فلاں گھڑی فلاں وقت فلاں ٹائم تیرے کول آواں گے بالآخر وقت آیا حضرت عثمان لین واسطے آئے نبی فرمایا چلیے چلو سرکار اگے اگے عثمان غنی پیچھے پیچھے بھائی مرزا صاحب توجہ کرنا سرکار اگے اگے عثمان غنی پیچھے پیچھے میری سرکار قدم رکھ دین ہیں قدم چک دین عثمان غنی آندے نے ایک سرکار قدم چک دین قدم رکھ دین عثمان آندے نے دو حضور قدم چک دین قدم رکھ دین عثمان آندے نے تین بالآخر کار چلے گئے دعوت دا اہتمام ہو گیا دعائے خیر ہو گئی فرمایا عثمان نے غلطی دا سنیا حکم ہوئے فرمایا قدم کیوں گن رہے ہیں